Classic time. اپنے یوسف پنجابی دا خالص خلوص بھریا، محبتاں بھریا، ریجھاں بھریا، چاواں بھریا سلام قبول کرو۔ آس اے سچے سائیں کولوں جتھے ہووو گے خیریں سلامتی اوہدی امان وچ ہسدے وسدے رہوو۔ جیہڑے سجن متر پیارے راہ وچ، رستے وچ اپنی منزل ول جا رہے نیں، پروردگار اپنی امان وچ اوہناں نوں اوہناں دی منزل تیکر اپڑائے۔ اور جیہڑے سجن متر پیارے اپنے پیاریاں نوں سکدے پئے نیں، اڈیکدے پئے نیں، اوہناں نوں اوہناں دے پیارے ملائے۔ کل دا بھلا تے کل دی خیر۔ سوچنا، خیال کرنا، دھیان کرنا بہت ساریاں چیزاں ول، راہ جاندے، بیٹھے ہوئے، اصل وچ اوہ دھیان بہت ساریاں چیزاں ول نہیں ہوندا۔ جدوں اسیں اک ویلے وچ بہت ساریاں چیزاں نوں ویکھ رہے ہوندے آں، تے ایہدا مطلب اے ساڈے اندر بہت ساریاں چیزاں چل رہیاں نیں۔ اسیں فوکسڈ نہیں آں، اسیں اک جگہ دھیان نہیں رکھیا ہویا۔ اور جدوں اسیں اک پاسے دھیان کرنے آں، سانوں حاصل حصول ہو جاندا اے۔ اور حاصل حصول جدوں ہوندا اے تے اصل وچ ایہہ ساریاں چیزاں جیہڑیاں اسیں اپنے واسطے کر رہے ہوندے آں، بظاہر جدوں اسیں سوچنے آں کسے دے بھلے واسطے، تے ایہہ سچے سائیں دا خاص کرم اے کہ تہاڈے خیال وچ، تہاڈے دھیان وچ کوئی ایسا کم آ گیا جیہڑا کہ تسیں کر سکدے او، کسے دا بھلا کر سکدے او، کسے لئی آسانی پیدا کر سکدے او۔ اصل وچ اوہ آسانی تہاڈے اپنے لئی ہوندی اے، اوہ بھلا تہاڈے اپنے واسطے ہوندا اے۔ اج بہت ساریاں گلاں، بہت ساریاں باتاں کراں گے۔ اک رنگ سننے آں تے فیر تسیں میرے نال او، میں تہاڈے نال آں ادھی رات تک۔ کلاسک ٹائم، یوسف پنجابی۔